نہیں کرتے دنیا میں اللہ حافظ قرآن کو بڑا اجر عطا کرتا دنیا دے بعد موت دا وقت آیا بڑی خوبصورت حدیث کہ موت دے وقت حافظ قرآن کو اللہ کتنا بڑا اعزاز عطا کرتا اذا مات حافظ القرآن اذا مات حامل القرآن جس وقت کوئی حافظ قرآن دنیا نو چھوڑ کے اللہ دے کول چلا جاندے جس وقت حافظ قرآن دے اتے موت آندی ہے اس حافظ قرآن دے ورثا اس نو چار پائی تے لٹان دین اس نو غسل کران دین اس نو کفن پہنان دین اس نو کفن پہنا کے انو کفن پہنا کے خوشبو والا کے او دا جدو جنازہ پڑھ دین جنازہ پڑھ کے او دی چار پائی نو اپنے موڑیاں تے لے کے اپنے موڑیاں تے چاہ کے قبرستان دی طرف چل کے جا رہے ہوندے اس وقت حافظ قرآن دی چار پائی دے اوتے اللہ دیاں رحمتاں نازل ہو رہی ہوندیاں حتیٰ کہ جدو چلدے چلدیاں اس حافظ قرآن دی میت نو جدو قبرستان دے اندر پہنچایا جاندا ہے اس قبرستان دے اندر جیڑی حافظ قرآن دی قبر تیار ہوندی ہے اس حافظ قرآن دی قبر دے کول جا کے اس دی چار پائی نو رکھ دیتا جاندا ہے اس دی قبر پہلے تو تیار ہوندی ہے جدو حافظ قرآن دی قبر تیار ہوئی او دے جسم نو چاہ کے او دی ڈیڈ باڈی نو چاہ کے او دی میت نو چاہ کے او دی قبر دے حوالے کر دیتا جاندا ہے جدو حافظ قرآن دی میت نو او دی مودی قبر دی مٹی دے اوتے رکھیا جاندا ہے او اللہ الى الارض اللہ اس حافظ قرآن دی قبر دی مٹی نو آرڈر جاری کر دیندن اللہ تاکلی لحمہو او حافظ قرآن دی قبر دی مٹی میں تیرا رب تینو آرڈر جاری کر رہا اللہ تاکلی لحمہو خبردار میرا حافظ قرآن تیری قبر دی مٹی دے ہوتے آگیا ہے خبردار اللہ تاکلی لحمہو میرے حافظ قرآن دے جسم دی گوشت نو نہیں کھانا میرے حافظ قرآن دے جسم نو گلانا نہیں ہے میرے حافظ قرآن دے جسم نو سڑانا نہیں ہے میرے حافظ قرآن دے جسم دے اندر کیڑے نہیں پہنے چاہی دے جدو اللہ مٹی نو آرڈر جاری کر دین اگو مٹی جواب دے اندر کہندی ہے قالت الہی کیف آکل لحمہو وکلامک فی جوفہی اے اللہ میرے ربا اور میرے خالق مالکا میں تیرے حافظ قرآن دے جسم نو کی میں گلا سڑا سگنیا میں تیرے حافظ قرآن دے جسم دے گوشت نو کی میں کھا سگنیا حالانکہ وکلامک فی جوفہی حالانکہ تیرا پاک کلام اس حافظ قرآن دے دل دے اندر موجود جدو تیرا پاک کلام اے دے دل وچ موجود ہوئے اے دے سینے دے اندر موجود ہوئے اے دے پیڑ دے اندر موجود ہوئے مڑ میری جرت کی میں ہو سکتی ہے کہ میں تیرے حافظ قرآن دے جسم نو جلا دے وہاں اے تیرے حافظ قرآن دے جسم نو گلا دے وہاں تیرے حافظ قرآن دے جسم نو سڑا دے وہاں میرے ساتھیوں اپنے ہوتے لگن والے الزام نو دھوتی جاما ساڑی جماعت جمعیت اشاعت و توحید و سنت انہاں دے ہوتے الزام لایا جاندہ ہے اے اللہ دے نبیان دے گستاخ نے اے اللہ دے نبیان دے گستاخی کر دینا اے اللہ دے نبیان دے بار ایک گمار رکھ دینا نبی جدو فوت ہو گیا نبی نعوذ باللہ گل سڑ گیا نبی دا وجود نعوذ باللہ ختم ہو گیا نہ میرا بھائی میرا عقیدہ بھی اے نہیں ہے میری جماعت دا بھی عقیدہ اے نہیں ہے میرا عقیدہ میری جماعت دا عقیدہ اللہ دے پاک پیغمبر جدو دنیا نو چھوڑ کے چلے جان دے اللہ دے پاک پیغمبر تا دور دی گل رہ گئی اللہ دے پاک پیغمبر دے سینے دے ہوتے نازل ہون والا قرآن میرے پیغمبر دے جس امتی دے سینے وچ سما جائے اس جسم نو بھی میں قبر دی مٹی نہیں گلا سکتی اس جسم نو قبر دی مٹی نہیں سڑا سکتی اس جسم دے نزدیک بھی کدی کیڑے نہیں جا سکتے جدو میرے پیغمبر دے حافظ قرآن دے جسم نو مٹی نہیں سڑا سکتی بد اللہ دے پاک پیغمبر دے جسم نو جدو قبر وچ رکھیا جائے ان اللہ حرم علی الارض ان تاکل اجساد الانبیاء اللہ زمین دی مٹی دے ہوتے حرام قرار دے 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 او خبردار زمین دی مٹی میرا نبی آ رہی میرے نبی دے جسم نو کدی بھی گلانا سلانا ساڑی جماعت دا عقیدہ کہ نبی فوت ہو گیا نبی دا جسم نبی دا وجود قبر دے اندر محفوظ اور نبی دی روح اعلیٰ علیین جنت الفردوس دے اندر
اور زمین دی مٹی میرے پیغمبر دے وجود نو کھاوے، یہ تے ہے بھی بڑی بعید گل۔ حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ روایت کر دیا، جس ویلے میرے مرشد، جس ویلے میرے سرتاج دنیا نو چھوڑ کے چلے گئے، اللہ دے پاک پیغمبر نو جس وقت غسل دیتا گیا، غسل دین دے بعد میں اپنے پیغمبر اپنے سرتاج دے سینہ مبارک دے اتے ہاتھ رکھیا، ہاتھ رکھن دے بعد میرے پیغمبر دے وجود نو قبر دے حوالے کر دیتا گیا، میرے پیغمبر دے وجود نو قبر دے سپرد کر دیتا گیا۔ فرماندیاں نے وقت گزردا چلا گیا، میرے پیغمبر دی تدفین دے بعد ایک دن گزردا ہے، 2 دن گزرتے ہیں، ہفتہ گزردا ہے۔ تھوڑی جی توجہ میرے البس میں گل ختم کرنے لگا، مولانا صاحب تشریف لے آ چکے۔ حضرت ام سلمہ ارشاد فرماندیاں، حضور نو غسل دین دے بعد جس وقت میں اپنا ہاتھ حضور دے سینہ اقدس دے تے رکھیا، ہاتھ رکھن دے بعد میرے پیغمبر دے وجود نو قبر دے حوالے کر دیتا گیا، میرے پیغمبر دی تدفین کر دیتی گئی۔ تدفین ہو جان دے بعد ایک دن گزر دے، 2 دن گزر دن، 5 دن گزر دن، 10 دن گزر دن، حتیٰ کہ فرماندیاں نے دن گزر دے چلے گئے، میں اپنے ہاتھ دے نال جڑے پیغمبر دی خوشبو لگی آئی اسے ہاتھ دے نال برتن بھی دھوندی رہ گئی، اسے ہاتھ دے نال گھر دیاں صفائیاں بھی کردی رہ گئی، اسے ہاتھ دے نال کپڑے بھی دھوندی رہ گئی۔ لیکن فرماندیاں نے میرو رب کعبہ دی قسم ہے، کافی مہینے گزرنے بعد جڑی خوشبو میرے ہاتھاں دے اندر حضور دے سینہ اقدس دے نال ٹچ ہون دی وجہ تو آ گئی، میرو رب کعبہ دی قسم ہے میرے ہاتھ وچ او خوشبو ختم نہیں ہوئی۔ جدوں خوشبوواں ختم نہیں ہو رہیاں تو وقت او حضور دا وجود کتوں ختم ہو سکتا۔ اس واسطے میرا بھائی اللہ دے پاک پیغمبر دے اس حافظ قرآن دے متعلق اللہ نے اپنے اس زمین دے ٹکڑے نو حکم جاری کر دیتا، اوحى اللہ الى الارض، اللہ نے اس حافظ قرآن دی قبر دی مٹی نو حکم جاری کر دیتا، اللہ تاکلی لحمہ، خبردار میرے حافظ قرآن دی وجود دے گوشت نو نہیں کھانا۔ اس واسطے میرا بھائی اپنے بچے نو حافظ قرآن بنا، اپنے بچے نو حافظ قرآن بنا۔ آج میں بھی سوچنا تساں بھی سوچ دیو، میں اپنے بچے نو حافظ قرآن بناواں گا، میرا بچہ کھائے گا کتوں، میرا بچہ پیے گا کتوں۔ اپنے بچے نو میٹرک کرانے آ، انٹر کرا کے گریجویشن کروا کے، ماسٹر کروا کے، ایم فل کروا کے، پی ایچ ڈی کروا کے، لا کروا کے دنیا دا اچھے تو اچھا ڈاکٹر تے بنا سکنے آ، قانون دان تے بنا سکنے آ، سائنس دان تے بنا سکنے آ، اچھے تو اچھا تعلیم یافتہ بنا کے انہوں اچھی نوکری تے دلا سکنے آ۔ لیکن یاد رکھ لے تینوں اللہ نے 4 بیٹے دیتے ہیں، ایک بیٹے نو انجینئر بنا لے، ایک بیٹے نو ڈاکٹر بنا لے، ایک بیٹے نو وکیل بنا لے، چوتھے بیٹے نو حافظ قرآن بنا لے۔ جدو تیری موت دا وقت آئے گا تیرا ڈاکٹر بھی تیرے کم نہیں آئے گا، تیرا انجینئر بھی تیرے کم نہیں آئے گا، تیرا وکیل بھی تیرے کم نہیں آئے گا۔ جدو تو دنیا چھوڑ کے چلا جائے گا تیری قبر دے سنانی بہ کے تیرا حافظ قرآن بیٹا صبح بھی تیرے واسطے تحفے بھیجے گا، شام نو بھی تیرے واسطے تحفے بھیجے گا، حتیٰ کہ جس بچے نو اپنے دنیا دا علم پڑھا کے ایک وقت ایسا بھی آوے، ہو سکتا ہے جدو تیرا جنازہ پڑھیا جا رہے ہوئے، مولوی صاحب تیرا جنازہ پڑھا رہے ہوئے، ہو سکتا ہے تیرا پیچھے کھڑا ہون والا ڈاکٹر بیٹا تیرے واسطے دعائیں مغفرت بھی نہ کر سکتا ہوئے، کیونکہ تو دنیا دی تعلیم تے اس نو دلوا دیتی ہے لیکن تو اس نو دین دی تعلیم نہیں دلوائی۔ اس واسطے میرا بھائی اپنے بچے نو دنیا دی تعلیم بھی دلوا، اپنے بچے نو دین دی تعلیم بھی دوا۔ اگر گھر دی ماں صبح 7 بجے اپنے بچے نو سکول واسطے بیدار کر سکتی ہے تو صبح مسجد واسطے بھی بیدار کر سکتی ہے۔ اس واسطے اپنے بچے نو سکول واسطے بھی اٹھا، سکول تو پہلے مسجد واسطے بھی اٹھا، انہوں قرآن دی لازمی تعلیم دلوا، ناظرہ قرآن پڑھا، حفظ قرآن پڑھا، ترجمہ قرآن پڑھا، تفسیر قرآن پڑھا، دنیا دیا ساریاں دینی کتاباں جڑا درس نظامی دا نصاب ہے وہ پڑھا لے، تیرا بچہ عالم بن جائے گا، تیرا بچہ حافظ قرآن بن جائے گا، اے تیرا حافظ تیرا خدمت گزار بھی بنے گا، تیرا فرما بردار بھی بنے گا، تیرے واسطے ایصال ثواب دا ذریعہ بھی بنے گا۔ اس واسطے میرا بھائی اللہ رب العزت سانو حفظ قرآن دی نعمت نصیب فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔